Hadi Gold, an Islamic record label. Allah Rabbul Izzati Hamdu Sana Tubad Durud La Mahdood Bargahi Sayyid Al Anbiya Mahbub Kibriya Shafi Roz Jaza Nabi Akram Shafi Muazzam Tajdari Batha Sarwar Kainat Fakhr Maujoodat Baise Takhleeq Kainat Sadri Bazm Kainat Masdari Kainat وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم دے بعد واجب الاحترام موجود محترم سادات کرام علماء کرام نعتخانہ شیرلی صاحب بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرین و سامعین کرام اجدا پاکیزہ اجتماع بسلسلہ چودھویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان کرم ہے سرکار کا آپ دس علاقہ دو چک جنوبی ضلع منڈی بہاؤدین دے اندر انعقاد پذیر ہیں میں تمام بانیان محفل دا شکر گزار ہاں جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا خصوصاً عزیزم جناب محمد آصف حسین صاحب محمد نظیم رشید صاحب اور انہاں دے دیگر تمام اہل خانہ دیگر تمام رفقا معاونین اہلیہ نے دو چک جنوبی جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منو اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا گو ہوں کہ رب تعالیٰ نبی پاک دی شب معراج اور شب میلاد دا صدقہ اور صدقہ انہاں راتاں دا جنہاں نبی کریم نے غار ثور تے غار حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو آپ احبابی تشریف لے کے آئے نبی پاک دے جوڑے پاکان دی خیرات رب تعالیٰ سارے نو ہر ہر قدم تے نیکی دے ذخیرے عطا فرمائے کافی سارے نام تحریر نے اور اگر میں اپنے دائیں بائیں دیکھا تو بے شمار سارے سارے طلباء علماء آئمہ مساجد خطباء ساتات کرام اور بکھی شریف دے جامعہ دے تمام فضلاء علماء طلباء جوک در جوک موج در موج ذوق در ذوق تشریف لکے آئے اللہ رب العزت ہر ہر قدم تے نیک اندے ذخیرے میں یسر فرمائے انتہائی خوبصورت اہتمام محفل پاک دا رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلامہ نے فرمائے حقیقت ہے بے کہ غلامہ نے اپنے آقا دا ملاد منونا بھی انجی چاہی دا ہے مبارک بات پیش کرنا جی اللہ تبارک و تعالیٰ تو اڈی کاوش انہوں قبول فرمائے او کسے بابے نے آکھا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے پریا اسا دا جانی ہے جس دا توڑ چڑے تو انہ دی محفل ہو گئی اور توڑ چڑ گئی الحمدللہ رب العالمین اللہ کریم قبول فرمائے اجر کثیر عطا فرمائے جن مرحومین دے سالے ثواب لی محفل رب تعالیٰ انہوں اپنے محبوب دی شفاعت کبری نصیب فرمائے اور انہاں دے درجات دی بلندی دا باعث بنائے گرامی قدر حضرات چونکہ رجب شریف دا ماہ مکرم اور نبی پاک دی معراج شریف دا ماہ نائم انتظامیہ والوں میں کوئی مخصوص موضوع تو نہیں ملیا کہ سنا دیو میں اپنی مرضی نہ لی یہ آیت مبارکہ پڑھی انشاءاللہ انہی دو آیات بینات گفتگو عرض کرانگے